کہ رسول نانا بابا علی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی آقا دیتی اجے بھی پوچھنے حسین کی حسین گودے نبی چپلیا حسین گودے نبی چپلیا حسین راگے نبی تے چلیا حسین گودے نبی چپلیا حسین راگے نبی تے چلیا حسین راگے حسین راگے نبی تے چلیا او اہل بیت دا سونا جیے اجے بھی پوچھنے حسین کی مل کے پڑھو ذرا رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی اور صبر بھی جس تے ہے ناز کردہ صبر بھی جس تے ہے ناز کردہ نہیں کوئی صبر حسین ورگا صبر بھی جس تے ہے ناز کردہ نہیں کوئی صبر نہیں کوئی صبر حسین ورگا تن من لٹا کے نا کی تسیے اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی حسین صبرا دغا بخاری حسین صبرا دغا بخاری حسین سونا قرآن دکاری حسین صبرا دغا بخاری حسین سونا قرآن دکاری حسین سونا نواب جنتی اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی